اللہ کراں۔ او میں صدقے جاواں آودے بھرا توں بھائی۔ سنا۔ میں ٹھیک آں بھاؤ، توں سنا۔ بس اللہ دا شکر اے، سب خیراں۔ نیندر صحیح آ گئی میرے بھرا نوں؟ بھاؤ، مینوں تاں نیندر صحیح آ گئی اے، لیکن اج میرا بھرا بڑا خوش اے، خیر تاں ہے؟ او پنچایت تے چلاں تے رولا وی کونی پنچایت دا، ہک چھوٹے جیہے آنڈے پچھے لڑائی ہو گئی اے۔ او بھاؤ، بندے وی عجیب ہن۔ او چھوٹیاں چھوٹیاں چیزاں پچھے لڑائی پا کے تے بہہ جاندے نیں سیاپا دے گلے پا تے۔ آہا، نکا جیہا رولا میں مٹا کے تے ہنے آیا۔ بس ٹھیک اے، توں بھاؤ اودوں ہویا۔ ہاں۔ تے میں ذرا چاچا ننھے ہوراں دے لے جاندا پیا۔ چلو ٹھیک اے۔ گپ شپ مار کے میں وی آ جاں۔ واہ شہزادیا واہ، ہن اٹھیجی اے جدوں کھان پین the time ہو، اودوں بلاں چک کے آ گئی، ہتھ پلیت ہو جان گے۔ جٹھانی جی، تسی پریشان نہ ہووو، میں ہتھ دھو کے کھانا کھا لیساں۔ میرا پتر، ایہو جیہے کماں نوں چھڈ، آودے بندے نال پیار محبت رکھیا کر، اللہ تہانوں کوئی جی دے دیوے۔ جٹھانی جی، تسی کیہڑیاں گلاں نوں ٹر پئے او؟ میں اپنے بندے نال تہانوں پتہ تے ہے کنا پیار کردی آں، تے جدوں اللہ دا حکم ہویا نا تے سانوں کوئی اولاد وی مل جائے گی۔ میرا پتر، اینوں چھڈ دے تے آ ہتھ دھو کے روٹی کھا لا۔ اچھا ٹھیک اے، تسی چلو، میں ہتھ دھو کے آندی آں۔ چلو جلدی آ جائیں۔ چل بلو۔ کھانا ٹھنڈا نہ ہو جائے۔ چل۔ ہاں چن، میں وی دعا کیتی اے، پر بندہ دربار تے آ جاوے، دل نوں سکون جیہا آ جاندا اے۔ ہاں بیگم۔ انشاءاللہ۔ چل آ جا بیگم، ہن چلیے، تے راہ چ کوئی مکھانے وی لئی چلیے۔ چل گلاں بعد وچ کر لویں، اگوں کم دا وی کوئی سوچیے۔ او میرا پتر، ایہہ ایڈی وڈی لسٹ بنا تے لے آندی اے وڈے نال۔ اپنی شادی اے جو اتنا سامان لیاندا اے؟ آہ ویکھ، 4 کلو گھیو، 3 کلو ٹماٹر، 5 کلو گنڈھے، 4 کلو مہندی۔ ایہہ مہندی کس واسطے؟ میری تے ٹنڈ اے تے مہندی کدے لیندا رہیا ایں؟ ہیں؟ آہ خمیرا آٹا۔ اوئے، ایہہ کیہڑا خمیرا آٹا ہوندا اے؟ اوئے ابا، اوئے کھے نہیں، ایہہ چے لکھی ہوئی، توں کھے نال خمیرا پڑھی آؤنا، چے پڑھ چکی، چکی آٹا۔ او میری گل سن، پرچی جو مینوں پھدائی ای تے عینک تیرے پیو پھداونی آہی؟ عینک ہی لئی آویں آ۔ اکھے چکی آٹا۔ تے آہ کی لکھیا ہویا؟ 2013۔ اوئے ابا، ایہہ 2013 دے اگے لکھیجا ہویا سبزی، عینک نہیں اے تے اگاں توں نہ پڑھ۔ ایہہ 2013، ایہہ پتر اتنی سبزی لیاندی اے، پورے پنڈ نوں کھواؤں اے؟ اوئے ابا، ایہہ اوہنے سارا پچھلا وی حساب کر کے اکٹھا کلیئر ایتھے حساب کر دتا بھئی اینے پیسے تہاڈے سارے ٹوٹل بنے نیں۔ اے آ 55,000 روپیہ تے لاؤ کون اے؟ او راجا، ددھ وڈن نال اتے چ رکھیا ای، او سکائی جانی، اوہنوں لاہ لا۔ آ نکل پو ابا، سدا پیا ای تینوں۔ ہاں جی ابا جی۔ اندر کی پتر کردی پئی آہی او؟ ابا، بسترے کھنڈے پئے سی، او سمیٹدی پئی سی۔ پتر، پہلے ددھ نوں کاڑھ لا تے لاہ تے رکھ چا، گھٹی اتوں وٹی جاندی اے۔ او مڑ تک بچدا کہ مل دا ددھ دے گا۔ لگی جا میری دھی۔ اچھا ابا۔ ہاں، ہن آہ 55,000 دا کی کرنا ای؟ اے ابا، وائن دے چا، میں آپے دا حساب لا لیساں۔ السلام علیکم چاچا جی، کی حال ہے؟ آ جا۔ آ میرا پتر۔ ہاں، ہور سنا، ٹھیک ہے؟ ابا، او یار، میں تیرے لئی جاؤں، چنگا کیتا ای آ گیا۔ تساں میرے لئی کدے آؤنا؟ جدوں ہی آیا، جگا ہی تہاڈے لئی آیا، ہاں؟ آ میری گل سن۔ ہاں۔ آ توں پھر پیو نال گپ مار۔ ہاں۔ میں تیرے واسطے دو کپ چاہ دے بنانا، ہک توں پیویں، ہک میں پیساں۔ اوئے ہوئے، کیہڑے کماں نوں لگ پوندا اے؟ اوئے ہور چاچا، توں سنا، واہ واہ رہنا ایں۔ او میں تے پتر ٹھیک آں، تے چپی تینوں کوئی گل نہیں کیتی؟ او میرے نال توں آہندے کوئی گل وی نہیں کیتی، کیوں خیر ہے؟ کدائیں کسے رن نوں تے نہیں چھیڑ بیٹھا ہیں؟ او نہیں پتر، دس تینوں چپی کی آکھیا؟ او بڑیا میرے نال کوئی نہیں گل کیتی سو، جے کیتی ہوندی تے میں تینوں چاچا دس نہ دیواں۔ میں تینوں آہنا وچلی گل کی ہے، رولا تے دس۔ نہیں میرا سوہنا پت، مینوں دس، کنجے بندے، دس مینوں گل پتر۔ 2 کو مہینے پہلے اک گل کیتی آ سو کہ چودھریاں دے ڈیرے چ گیا تے انہاں دیاں آئیاں بطخاں۔ ہاں۔ اوتھوں چائے سو آنڈے۔ اچھا۔ اکھے انہاں نا زیر تیزاب ساڑ کے تے انہاں چنگی ایندی ٹنڈ کیتی، اکھے اج توں بعد اوہدے سر چ وال نہیں اگر سکدے، ایہہ کیتی آ۔ نہیں، نہیں، ایہہ تاں مذاق اس کیتا۔ او دس جیہڑی تینوں چپی گل کیتی۔ او، دس چا۔ او مذاق کیتا تے رڑا کتھوں ہویا؟ چاہ بندی پئی۔ تے یار نا، آپاں جانا اک دعوت تے۔ کتھے؟ بڑی وڈی دعوت ہے۔ او میرے یار آکھیا ہے، آہدے پتریر جگے نوں لازمی لے کے آویں تے نالے آہدا ہے ٹور نال آویں جے۔ تے میں کہا میرے یار جگے کول گڈی ہے، آپاں گڈی تے جاساں۔ بھائی، میں تیار ہاں، میں تیرے نال وگ جاساں، گڈی تیرے توں سوہنی ہے کوئی، لیکن ہک میری شرط ہے۔ او کیہڑی؟ او شرط ایہہ ہے، آ تیرا پیو نال نہیں جاوے گا۔ او ایندے نال اک واری میں شادی ہال وچ بیٹھا تے گندا ہو گیا۔ اے او کیویں میرے پیو تینوں اوتھے ولیمے تے گندا کر چھڈا؟ اوئے ہن اگاں میرے کول نہ پچھ، میں تینوں دساں تے میرا ایویں دل نہیں مندا پیا۔ گڈی دا رولا ہے؟ گڈی میں آودے بھرا کول لے لینا تے آپاں چلیے۔ تیرا بھرا ہے کنجوس، اوہنے تینوں گڈی دینی ہی نہیں، ایہہ مینوں پتہ ہے۔ اوئے ہوئے، میرے نال پیار کردا یار۔ مل جاسی گڈی۔ ہور؟ ابا۔ ہاں؟ مڑ توں نہ مڑ گھر رہویں آودی نوہ کول۔ اساں دعوت ہو کے تے ہٹ اساں جانا ہے اساں پرسوں۔ پرسوں جانا ہی نے؟ ہاں جی۔ چلو ٹھیک ہے، تے شادی کتھے؟ بس اسی جانا دعوت تے، اوہنوں تے مینوں پتہ سی، ہور کسے نوں وی۔ جگیا، توں ہن جا مڑ گڈی دا توں بندوبست کر، آودے بھرا نوں دس دیویں۔ شکیل نائی پاک پتن والا ویکھیا ہویا ای؟ ہاں، ہاں۔ اوہدے گھرے جاندے پئے۔ تے مڑ میں مگرے آیا۔ نہیں۔ ہاں، اینوں پتہ ہی نہیں، ہاں۔ اینوں نہیں پتہ، اسی عمران لے جانا، عمران 65 یارے والا، اوہدی دعوت تے جاندے پئے آں۔ اچھا، اچھا۔ او را چھوہرا۔ ہاں جی ابا جی۔ ویکھ لے سکا پتر اے۔ نکے جیہے نوں پال سانبھ تے ایڈا کیتا، ہن کلا شادیاں کھاون جوگا ہو گیا، میں پھانسی لگنا۔ نہ، نہ، نہ۔ اوئے، اوئے، ہتھ ماریا چاچا، کی ہو گیا ای؟ او گڈی تیرا باہر نہیں جانا۔ آ جا، میں نہیں لگنا۔ ہاں۔ جا۔ تے آ کی کیتا نے؟ چپی تیری سوانی تے داڑھی اگری آوندی۔ او توں جا گڈی دا بندوبست کر یار، جا۔ میں روٹی کھواں۔ آ جا، گرا کھا لئیے۔ چلو۔ او کیا رولا پائی کھوتا نے میاں؟ چودھری صاحب، آ میرا پتر بیٹھا ہے۔ ہاں۔ اوہدے کتے چوے نے آنڈے، ہاں۔ او ایندے پنے لائی کھڑا، اینوں چور بنائی کھڑا۔ او کتے آنڈے چاہے سن؟ 16 آنڈے، دیسی مرغی، پیور دیسی۔ چنگی مرغی دے آنڈے نے، 16 آنڈے روزانہ دو چا کے لے کے جاندا ہے۔ کیوں ذلیل دے بچے، تینوں کی لوڑ ہوئی آنڈے چاون؟ چودھری صاحب جی، 16 کوئی نہیں سی، صرف دو آنڈے پئے سی۔ او میں چلو وی میں نمونے آیا، میں چا کے کھا لے۔ اوئے آنڈے نہیں چاویں دے چگل انسانا، چاویں آ تے پوری مرغی چاویں آ مڑ۔ چودھری صاحب، فیصلہ توں وی چنگی دھوڑ کڈھی بیٹھا۔ آنڈا بشکدا نہیں پیا تے مرغی او کتھوں بشکیا؟ چودھری صاحب، میرے 16 آنڈے آن تے ہک آنڈا میرا 40,000 دا ہے۔ او تیری مرغی سونے دے آنڈے لاندی اے، 40,000 دا ہک آنڈا، اے کیویں ہو سکدا ہے؟ ککڑ چنگی دے آنڈے نے چودھری صاحب، اوہدے چوں بچہ نکلدا ہے اصیل لڑائی والا، او میرا وکدا 40,000 دا ہک بچہ۔ چلو ٹھیک ہے، جو وی ہے، ہن کی لینا ای، دس، جتنے کو لینے نی او دس دے۔ چودھری صاحب، 16 آنڈے دا مینوں کوئی نہیں پتا۔ دو آنڈے چائے سی تے مینوں پھڑ لیا۔ او مڑ میاں، جیہڑے 40-40 ہزار دے دو آنڈے، او تے توں پکڑ لئے نا، تے کچھ نہیں لے گیا۔ ہن توں آودے گھرے جا تے اے آودے گھرے جاون۔ او سرکار، جیہڑے آنڈے آنے دے دو مٹھ چ، او ٹٹ گئے۔ تے 80,000 دا حقدار ہاں میں۔ ٹھیک ہو گیا۔ اے میاں سوچن دا ہن موقع دیو، اے فیصلہ میں بعد وچ کرساں، ہن جاؤ تسی۔ تے ایندا کی کرنا ہے؟ اینوں چھڈ دے، اینوں میں سدا لیساں آپے۔ جاؤ تسی اپنے گھرے جاؤ، تسی اپنے گھرے۔ مہربانی چودھری صاحب۔ ہاں، جاؤ، شاباش۔ مارے پترا۔ فیصلہ نہ کچھ، تے میرا ٹائم ضائع کیتا نے ذلیل دے بچے۔ آ جا، آ جا، آ جا ابا۔ پترو۔ ہاں۔ انہاں دی اٹ نال اٹ کھڑکا دے۔ اے ابا، توں اٹ نال اٹ آکھنا، میں آہنا اٹ دا پتھر نال جواب دتا اے۔ تے پولیس سدوائی اے؟ فون ہو گیا، پولیس پنڈ چ انٹر ہو گئی۔ پتر، اج مینوں وی چار ٹکراں مارنیاں پئیاں نا، میں وی چار ٹکراں مریساں۔ او نہ ماریں ٹکراں، سارا کیس will ولا کے اپنے تے پے جاسی ہوئی۔ ہاں، توں ٹکر نہیں مارنی۔ جیہڑا کم میں سوچیا اے، اوہو ہوندا پیا۔ اگاں ویکھ بندا کی اے۔ او پتر، ایہا تے گل اے، دشمنی میری تاں مرسی، مینوں بڑے واٹے نیں انہاں تے۔ اوئے ابا، توں ٹینشن نہ لو۔ او تیرا دکھ میرا دکھ، تیری تکلیف میری تکلیف۔ تیرے پتر نے اج او کم کر دتا اے جیہڑا تیرے کولوں 100 سال نہیں ہو سکیا۔ جس ویلے لنگھدے نا میری اکھیں دے سامنے، تے میرے آنے پھٹدے نیں۔ دل کردا میں کھا جاواں۔ ابا، ہن توں صرف ایہہ آکھیا کر، پشپا کبھی جھکے گا نہیں۔ اچھا، پشپا کدی جھکے گا نہیں۔ آ جا۔ سنا بچہ آسیہ، جگے دا کوئی فون شون کدے گیا ہویا اے؟ بھائی جان، باہر گیا اے کدھر، صبح فون کیتا اے کہ میں آ جانا واں، ہلے تے کرائے دینے ای اے۔ تے پتہ کیتا کرے، میں نہ نکلا کرے کسے پاسے، حالات نہیں ٹھیک۔ ہاں جی، گل تے تہاڈی ٹھیک اے، بس فیر تہانوں پتہ اپنی مرضی دے مالک نیں۔ توں ہی سمجھایا کرے نا۔ میں کی سمجھاواں؟ میں سمجھان دی کوشش کرنی آں، اوہناں نوں لگدا لڑدی اے۔ اج کل دے بچیاں دے ایہی رولے نیں، تاں ہی تے نقصان کھاندے۔ اچھا بھاجی آندے نیں نا تے تسی وی سمجھا لینا تے میں وی اوہناں نوں کہہ دیواں گی۔ اچھی گل۔ جی۔ آ گیا جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اور باپو ٹھیک ہے؟ ہاں، ٹھیک آ۔ کدھر گیا سی میرا بھرا؟ ہاں جی، میں۔ جی بھاجی۔ کدھر گیا سی؟ او بھاجی کم گیا سا تے نالے انج کرو کہ اج گڈی دی چابی مینوں دیو تے میں شاید اج رات نہ آواں، میں صبح آ جاواں۔ اجے ہن آندا پیا، مڑ جاون دی کوشش کر رہیا ایں۔ خیال کر۔ صاحب، تسی رات باہر رہ گئے، خیریت تے ہے؟ او یار، میرا دوست ہے، اوہدے نال مل کے اسی نا دعوت تے جانا۔ نہ پتر، اج گڈی کونی، اج گڈی میں آپ لے جانی اے تے میں بہت ضروری کم جانا اے۔ او بھاجی، کی کردے پئے او؟ او میرا عزت بے عزتی دا سوال اے۔ او تسی 125 لے جاؤ، سمجھاندی نہیں۔ میں ہن کی بھاجی نوں سمجھاواں؟ وڈے نیں، تسی من لو نا اوہناں دی گل۔ لو جی، مینوں کہی جاندی بار بار، میں کس طرح من لواں؟ میں اگلے بندے نوں زبان دے بیٹھا۔ بھاجی، میں تہانوں کہہ رہیا، تسی موٹر سائیکل تے چلے جاؤ۔ اج گڈی لے کے جانا میرے واسطے بہت ضروری آ۔ اوہو، او میں جتھے پرے تے جانا تے 1000 بندہ بیٹھا ہونا۔ جے میں موٹر سائیکل تے گیا تے اوتھے میری کی عزت رہنی اے؟ اوہناں کی آکھنا، بیاہ چودھری اے؟ نہیں میرا دیور، او تینوں گڈی اج لجانی ضروری اے۔ اللہ جی، میں تہانوں بار بار کہندا پیا، جے بھاجی چلے جان 125 تے ایہناں دی عزت گھٹ جائے گی۔ تے جگا صاحب، تسی دس دیو نا کیہڑا ایڈا ضروری کم اے جیہڑا تسی گڈی توں بغیر نہیں جا سکدے؟ اوئے ہوئے، او شکیل پاک پتن نے دعوت رکھی ہوئی اے تے چپی میرے نال جا رہیا اے۔ اسی نہیں دینی گڈی گڈی، اسی نہیں دینی۔ چپی نے جانا شریک نے، اسی شریکاں نوں گڈی وچ بٹھا کے لے جائیے؟ خبردار، او تے ہن تے میں بالکل ہی نہیں دینی گڈی۔ بھاجی، میری گل سن لو، مینوں چپی نے کہیا سی توں گڈی لے کے نہیں آ سکدا۔ او تسی اوہنوں کس طرح شریک کہہ رہے او؟ جگا صاحب، تسی کس طریقے نال گل کر رہے او؟ وڈا بھرا اے تہاڈا، وڈی بھرجائی اے، ماواں دے بجائے نیں، تمیز نال گل کرو۔ ابا، کم تپ گئے۔ میں تینوں آکھاں نا، جو میں سوچیا اوہو ای ہویا ای۔ ایہناں نال نا اج ایں کریے، ایہہ ساری زندگی یاد رکھن۔ فون کر، میں فون کر۔ بس بیگم بس، توں وی ایہناں دی زبان بولن لگ گئی ایں۔ میں اوہناں دے گھر پیا جانا، اوہ مینوں چاواں نال بٹھا کے اوہ مینوں کھانے کھواندے نیں۔ پتر، اوہ اپنے دشمن ہن۔ توں سمجھدا کیوں نہیں پیا؟ تینوں عقل نہیں آندی پئی؟ تینوں آکھیا تمیز دے دائرے چ بہہ، اج تینوں گڈی چابی نہیں لبھنی۔ میں گڈی دی چابی لینی لینی اے۔ تینوں ہزار واری آکھیا شریک نیں۔ جا، جیہڑا کچھ ہوندا نہیں کر، نہیں دیندا چابی، جا۔ چلو، توں مینوں نہ کیتی نا، توں مینوں چابی نہیں دینی۔ نہیں دینی۔ تے میرا حصہ رکھ۔ نہیں دیندا، جا، جیہڑا کچھ کرنا کر لے۔ میں ہن تینوں کر کے وکھان لگا۔ آ جا، جیہڑا کچھ ہوندا ای، وڈا نہ دکھا۔ میں تینوں ہنے کر کے وکھا۔ جگا صاحب، کی کردا؟ ادھر مارنے۔ وے توں تمیز کر جا۔ اوئے۔ وے ککی چھوری نوں وی دھکا دے کے وگ گیا، ایڈا بدتمیز ہو گیا۔ بھائی جان، اوہنے تاں اج میرا وی نہیں حیا کیتا۔ ڈھل کر لیندے نا۔ او تسی پریشان نہ ہو، اتے جا کے سوں جاسی، اوہنے کی کرنا؟ جگے، بھائی جان، بھابی، جگے، کی کیتا تسی؟ میں جو کیتا صحیح کیتا۔ ایہہ میرے کول کی ہو گیا؟ چوہدری صاحب، چودھری ککی دے ڈیرے تے جلدی آ جاؤ، دو قتل ہو گئے جی۔ ابا، پولیس اپڑی کھڑی۔ اچھا، نہیں کھڑا اگر نہ کیا۔ اور مارو، مارو۔ بھائی جان، بھابی، جگیا، کی گھر چ قیامت لے آندی تسی؟ توں ہن اس گل نوں چھڈ، جو ہونا ہو گیا۔ ہن آپاں انج کریے، ایتھوں نکل چلیے، جدوں معاملہ رفع دفع ہو گیا، فیر واپس آ جاواں گے۔ جگے۔ اوئے آ جا۔ ہاں بھئی کاکا، کال کینے کیتی سی میں؟ ہاں سر جی، میں کیتی۔ آ اندر ویکھو، اندر، اندر۔ ویکھ لیں گے۔ آ جاؤ۔ آ جاؤ۔ سر جی، ایکشن۔ جگے، جگے۔ اللہ پھڑ کے رکھے تے میں اندروں وقوعہ ویکھ لواں۔ وقوعہ ویکھو جی صاحب جی، ایہہ بندہ بہت چاتر تے ہوشیار، ڈکیت ٹائپ ہے، ڈکیت ٹائپ آئے۔ نہ، نبیڑ لینے آں۔ چاچا، قتل کر چھڈیا سو۔ او بھرا تے بھرجائی دوویں قتل کر دتے۔ ہاں جی، ہاں جی۔ سر جی، ویکھ لو، میں تینوں آکھیا ہے نا، آ بندہ قتل کرو جے بندے۔ آ واہ چوپی، واہ۔ میں تے تینوں اپنا اک اچھا دوست سمجھی رکھیا۔ لے اج پتہ لگیا اپنے اپنے ہوندے تے پرائے پرائے ہوندے۔ اور تیری خاطر میں اپنا بھرا تے بھرجائی مار دتے۔ اوئے او آخر شریک ہی نکلیا جیہڑا میرا بھرا کہندا سی۔ او گل توں پوری کر دتی ہے تے اج ثابت ہو گیا۔ او بھتیجے پتر نہیں ہوندے، او ہمیشہ تیجے ہوندے نیں۔ اج تسی تیجے بن کے وکھا دتا ہے۔ چاچا۔ تے توں، اوئے میں تیرے واسطے اپنا خون بہاواں تے توں پولیس لیا کے چھاپا پا دتا ہے۔ اج توں بعد ہر بندہ کدے کسے دوست تے، کدے اپنے کزناں تے یقین نہیں کرے گا۔ اور جنہاں میرا یقین توں اڈا دتا، ہمیشہ واسطے سب دا یقین اٹھ جائے گا۔ ہیں؟ اور ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔